اور امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ وہ فرماندے نے قرآن پڑھن والا بنگلہ قرآن تے عمل کرن والا بنگلہ اور قرآن نو سمجھن والا بنگلہ اور جدو دنیا تو چلا جائے گا جدو دنیا تو چلا جائے گا غسل دیتا جائے گا قرآن اس دے نال ہوئے گا اس نو کفن بنایا جائے گا قرآن نال ہوئے گا ہوتے جناب جنازہ اٹھایا جائے گا قرآن نال ہوئے گا جنازہ پڑھایا جائے گا قرآن پھر بھی نال ہوئے گا اے مسلمان لو ذرا توجہ کرو قرآن نال محبت کرن والے ہو قرآن نال پیار کرن والے ہو اور قرآن نو سمجھن والے ہو ذرا توجہ کرو جدو جنازہ پڑھایا جائے گا قرآن پھر بھی نال ہوئے گا اور جدو قبر دے اندر لوگ رکھ دے منگے رکھ کے لوگ واپس آ جا منگے اور چاچے بھی واپس آ جا منگے بھائی تے برادری آلے سارے واپس آ جا منگے عزیز و اقارب سارے کئی من مٹی پا کے تیرے اتے واپس آ جا منگے تو اکلا قبر دے اندر چلا جائے گا جیڑا قرآن نا واپس نہیں آئے گا تیرے نال تیری قبر دے اندر داخل ہو جائے گا فرشتے آمن کے دس تیرا رب کونے تیرا دین کیے اللہ اکبر قرآن حاضر ہو جائے گا قرآن کہے گا اور ساری زندگی میری تلاوت کر رہا ہے ساری زندگی میرے نال پیار کر رہا ہے ساری زندگی اور دنیا ترہ کے چمکی اکھاں تے سینے نال لاندہ رہا ہے جدو اتنیاں گلنا قرآن کرے گا فرشتے رب دی بارگاہ دے اندر حاضر ہو مل گئے یا اللہ فلاں بندے دے کول گیا تیرا قرآن آ گیا ہے رب فرمائے گا اے فرشتے ہو اج بندے دی ذات نو نہیں ویکھنا بندے دی عملن نہیں ویکھنا جنہیں میرا قرآن کہندہ او میں تُسی کرنا ہے فرشتے واپس قرآن رب دی بارگاہ دے اندر حاضر ہو جائے گا قرآن کہے گا مولا جنت دا بستر بھی دے دے جنت دا لباس بھی دے دے جنت دے پھل بھی دے دے اور قرآن رب دی بارگاہ دے وچوں جنت دا بستر جنت دا لباس جنت دے پھل لے کے اس قبر والے دے کول حاضر ہو جائے گا قرآن کہے گا اے دنیا تیرا کہ میری تلاوت کرن والیا اے دنیا تیرا کہ میرے نال پیار کرن والیا لے جنت دا بستر بھی لے لے جنت دے پھل بھی لے لے اور جنت دا لباس بھی تن پہنا دیتا جان لے آرام دے نال سو جا اے نہ سمجھی تیرا میرا رشتہ قبر دے اندر ختم ہو گیا ہے اے نہ سمجھی تیرا میرا رشتہ اتھے کٹیا گیا ہے قرآن کہے گا نا جدو کل قیامت دا دہاڑا ہوئے گا میں قرآن تے اپنے نال جنت اندر لے کے جاواں گا اسی تے قرآن نو اتھ تک من لیا اسی تے قرآن تے ایمان رکھ دیا یقین رکھ دیا اے قرآن قبر اندر بھی ساڑھے کم آئے گا اے قرآن حشر اندر بھی ساڑھے کم آئے گا اے قرآن کل قیامت آلے دہاڑے وہ ساڑھے سفارش کر کے سن جنت اندر لے کے بھی جائے گا اے لوگو آؤ آج قرآن نال محبت کر لو قرآن نال پیار کر لو قرآن دی عظمت سمجھ لو قرآن دی شان سمجھ لو تاکہ کل قیامت آلے دہاڑے اے قرآن ساڑھی سفارش کرے قیامت آلے دہاڑے ایک قبر دے اندر ساڑھے کم آ جائے اے لوگو جڑا بندہ قرآن نال محبت کر رہا ہے رب کعبہ دی قسم ہے او کل قرآن سفارش کر کے اس نو جنت دا حقدار بنا لے گا